مینا دے مقام تے ویکھے ایک اما بڑھی ہے روئی جاندی حضرت امام موسیٰ کاظم گئے فرمایا اما رونی کیوں ہے کیڑی گال نے روایا کیڑی گال نے پریشان کیتا ایک کول ایک مردار گائیں پئی ہیں مردہ گائیں پئی مائی کہن لگی ہو جو رے گاں مر گئی ہیں میرے چھوٹے چھوٹے بچے نے میرے چھوٹے چھوٹے لال نے میرا خاوند مر گیا میں دوجی شادی نہیں کی تھی میں بچیاں دا سوچیا کمانالا کوئی نہیں ہے وہ گائیں دا دودھ ویچنیا وہ گھی ویچنیا میرا گزارا ہو جاندہ ہے لج پالا ان تھے گاں بھی مر گئی ہیں میرے بچے بھوکے مر جانگے میں لوکاں اگے تلی نہیں کی تھی ہیں لوکاں اگے سوال نہیں کیتا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اماں کی چانی ہے اگر میں تیری گاں زندہ کر دے مائی نے ہاتھ بان لے اور کر دینے سونی صورت لیا سونی کردار لیا سونی دستار لیا اگر گاں زندہ ہو جاوے اے ہور میں نو چاہی داوی توجہ اور میں نو چاہی داوی کیے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نفل نیتے نے اللہ دی بارگاہ وچ کھڑو گئے دعا منگی وہ جتھے گاں مری پئی ہے وہ آپ نے گاں نو ٹھڈا ماریا ہے فرمایا گائیں اللہ دے حکم نال کھڑو جا کھڑی ہو جا وہ دکھیاں نو کیوں پریشان کرنے دکھیاں نو کیوں پریشان کرنے وہ مائی کہن لگی گان کان چھنڈے نے کھڑی ہو گئی ہے تے مائی کہن لگی وہ منائے آڑیو وہ مینو رب کعبہ دی قسم ہے وہ جدے قبضہ قدرت چ میری جان ہے آج حضرت عیسیٰ علیہ السلام والے نظارے اللہ نے دوبارہ لکھا دوبارہ وکھا چھدینے دوبارہ وکھا چھدینے تے مائی بھی کہندی ہونی ہے او جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوترے چودھری بندہ منہ تھلے کرے نا میں ویکھاں کڈا کو وڈا چودھری ہے وہ جنوں آل رسول دا ذکر چنگا نہیں پیا لگدا ہے محبت نال سبق وفادار سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے وہ جینا مرنا سکھا گئے نے کوئی بچاندہ منال اپنا کوئی بچاندہ مال اپنا کوئی بچاندہ منال
رب دا بچا گئے نے تے دین رب دا بچا گئے نے نبی دے دوتے علی دے پوتے تے دین رب دا زندہ باد بھئی جیندے رہو نبی دے دوتے علی دے پوتے جینا مرنا حضرت سیدنا امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ آپ دی حیات طیبات چند معروضات عرض کرندہ ارادہ لے کے حاضر ہویاں اور حصول برکت واسطے آپ دا ذکر خیر کرندہ مقصد ہے اللہ کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے شر شیطان شر انسان تو اللہ کریم محفوظ فرمائے عزیزانی گرامی اللہ کریم نے نبی کریم علیہ السلام نے 4 بیٹیاں عطا فرمائیاں الحمدللہ ثم الحمدللہ اسی حضور دیاں 4 بیٹیاں دے غلام ماں اور 4 بیٹیاں منن والے ہیں کیونکہ اسی دین کسی ملا کل نہیں لیا دین کسی ذاکر کل نہیں لیا اساں دین حضور دی زبان تو لے آئے رب دی قرآن تو لے آئے جو حضور نے فرمایا اور جو اللہ کریم نے فرمایا یا ایہا النبی کلی ازواجیکا و بناتیکا اے محبوب اپنی گھر والیوں اور اپنی بیٹیوں اور اتھے جمع دا سی گیا کم از کم جڑا جمع دا اطلاق ہونا او 3 تو ہوندہ ہے 3 تو اتے زیادہ تے جنہ ہو جائے کم از کم 3 ہونا ضروری ہے جمع آستے کلہ واحد ہے 2 تسنی ہے اور 3 جمع عزیزانی گرامی اللہ نے فرمایا کہ اپنی بیٹیوں کو اور نبی کریم علیہ السلام دیاں جتنیاں بھی بیٹیاں نے او ساریاں شان آڑیاں نے مقام آڑیاں نے درجے آڑیاں نے مرتبے آڑیاں نبی کریم علیہ السلام دی لاڈلی صاحبزادی حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ بی بی بطول سیدہ فاطمہ پاک سلام اللہ علیہا آپ نو اللہ کریم نے 3 صاحبزادی عطا فرمائے ایک دا نام حضرت جناب حسن پاک ہے ایک دا نام حضرت جناب حسین پاک ہے ایک دا نام حضرت جناب محسن پاک ہے منجلے بیٹے حضرت امام حسین پاک نو اللہ نے بیٹا عطا فرمایا نام رکھیا حضرت امام زین العابدین جنہ نو زمانہ امام سجاد دے نام تو بھی یاد کرتا ہے اور اللہ کریم نے حضرت امام زین العابدین سرکار نے بیٹا عطا فرمایا نام رکھیا محمد باقر اور حضرت محمد باقر نو اللہ نے پاک نے بیٹا عطا فرمایا نام رکھیا امام جعفر الصادق اور حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ نے پتر دیتا تے آپ نے نام رکھیا حضرت امام موسیٰ کاظم ائمہ اہل بیت 7ویں امام حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ رجب المرجب دے نال آپ نسبت ہے عزیزان گرامی حضرت
امام موسیٰ کاظم آپ دا ذات نامی نامے اسم گرامی ہے موسیٰ. کی نام ہے؟ موسیٰ. آپ دی کنیت ابو الحسن، ایک کنیت آپ دی ابو ابراہیم، ایک کنیت ابو اسماعیل، ایک کنیت ابو علی، اور آپ دے بے شمار القابات میں انہاں وچوں چند میں آپ احباب کے سامنے رکھاں گا. حضرت موسیٰ سرکار آپ دا ایک لقب صابر، صبر کرن والا، اور حسین دا پتر ہوندے ہی صبر کرن والا ہے. ہاں حسین دا پتر ہوئے اور صبر نہ ہوئے یہ نہیں ہو سکتا. ایک آپ دا لقب ہے اللہ دا نیک بندہ. حضرت امام موسیٰ کاظم دا ایک لقب ہے زین المجتہدین، کوشش کرن والیاں دی زینت، ٹور، فخر. ایک آپ دا لقب ہے نیک. بے شمار آپ دے القابات میں انہاں دے وچوں ایک لقب ہے کاظم، جدا معنی ہوندا ہے غصہ پین والا. عزیزانی گرامی اے او لقب ہے جڑا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو شہرت دیتا ہے. القابات اور بھی بڑے ہیں. عزیزان گرامی اہل علم دے سوا اگر کوئی بندہ کہنا کہ حضرت موسیٰ بن جعفر صادق تے ماں سوائے اہل علم تو گال سمجھ نہیں ہونی کہ اے کیڑی ہستی دی گال پہ کرتے ہیں. حضرت موسیٰ بن جعفر صادق نے فرمایا لوکاں نو نہیں سمجھ آؤں، لیکن جدو بندہ گال کردہ ہے نا کہ حضرت امام موسیٰ کاظم نے فرمایا لوکاں نو فاٹ جینے چاہ جاندہ ہے اے حضرت امام حسین دے پتر دی گال پہ کردہ ہے. عزیزان گرامی 129 ہجری دے اندر مدینے دے جڑا علاقہ ہے مقام ابوا اور منگل دا دن نے حضرت حمدہ یا حمیدہ آپ دی اماں جاندہ نام نامی اس میں گرامی ہے انہاں دے بطن آپ تشریف لے 129 ہجری دے اندر حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ. عزیزان گرامی حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جو لقب ہے جنہوں اللہ نے شہرت عطا فرمائی کاظم غصہ پین والا. اگر ادھا مصدر باب سامیہ یسمع تو لے آ جائے تو کاظم دا معنی ہوئے گا غصہ پین والا، اور اگر ادھا باب دا مصدر ضرب یضرب تو لے آ جائے مصدر تو کاظم تے معنی ہوئے گا روکن والا. غصہ پین والا بندہ بھی اپنے آپ نو روک دا ہے، معنی ایک کوئی ہے. میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا ہے. آپ احباب دے سامنے جو میں آیا کریمہ تلاوت کیتی ہے سورہ آل عمران دی 134 نمبر آیت ہے. اس دی اندر اللہ کریم نے 3 گلاں بیان فرمائیاں نے، اور تسی جدو آیت سماعت فرماؤ گے اے تینوں گلاں دی تفسیر تو انو علی دا پوترا لگے گا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ. میرے نبی کریم علیہ السلام دے دیوان حضور نال پیار کرنا لے محبت نال سبحان اللہ فرماؤ. میں اللہ دا قرآن پڑھ دیں آپ دے سامنے. میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں. رب کائنات نے فرمایا الذين ينفقون في السراء والضراء والكاظمين
الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين اللہ کریم دا قرآن فرماندا ہے لوگو او لوگ ينفقون فی السراء جڑے اللہ دی راہ دے اندر خرچ کرن والے نے اللہ دی راہ دے اندر مال دین والے نے اوے بھاویں خوشی دے اندر ہوڑ بھاویں غم دے اندر ہوڑ اللہ دی راہ دے اندر خرچ کر دین وہ کدی بھی اپنے ہاتھ نو روکیا نہیں وہ کدی بھی اپنے ہاتھ نو ڈکیا نہیں وہ حالات چنگے نے تاوی اللہ دی بارگاہ وچ دیندے نے حالات مندے نے تاوی اللہ دی بارگاہ وچ دیندے نے ان الذین ينفقون فی السراء خوشی دے اندر غام دے اندر اللہ دی راہ دے اندر خرچ کرن والے میرے نبی کریم دے دیوانے اللہ دی راہ دے اندر خرچ کرنا یہ ہر بندے دے واسطہ کام نہیں ہے جنوں اللہ توفیق عطا فرمائے وہ جنوں اللہ ہمت عطا کرے وہی اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے وہ نہیں تے لوکاں دیاں تجوریاں بھریاں پیاں نے دین دی توفیق نہیں ہے وہ لوکاں دے بینک بیلنس بھرپور نے اللہ دین دی توفیق نہیں دیندا ہے وہ جدا مال پسند کرے چاہے 1 روپیہ ہوئے اپنی بارگاہ دے اندر قبول فرما لیندا ہے تے کھڑی والا بابا فرماوندا ہے اوے مالا والے اوے سخی نہیں آندے مالا والے کدے سخی نہیں آندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے اوے دوویں جہانے سخی کنگال نہیں ہوندے وہ لگ پتے جانے نے نکھڑے ہو جانے نے وہ مالو یہ جڑا اللہ دی راہ وچ لا لویں اللہ دی راہ وچ خرچ کر لویں اللہ سب نو توفیق عطا فرمائے اگے اللہ دا قرآن فرماتا والکاظمین الغیظ غصہ پین والے کاظمین کاظم دی جمع ہے فرمایا غصہ پین والے کاظمین اپنے آپ نو روکن والے اپنے آپ نو ڈکن والے اپنے آپ نو قابو کرن والے لوگ والعافین عن الناس آئے ہائے اللہ کریم فرماندا ہے در گزر کرن والے لوگ معافیاں دین والے لوگ فرمایا اپنے نفس تے قابو کرن والے لوگ مولا خرچ کرن والے لوگ خوشی دے اندر غمی دے اندر
ਗੁੱਸਾ ਪੀਣ ਵਾਲੇ ਲੋਕ ਓਏ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮਾਫੀਆਂ ਦੇਣ ਵਾਲੇ ਸ਼ਰਮਿੰਦਾ ਨਾ ਕਰਨ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮਿਹਣੇ ਨਾ ਮਾਰਨ ਵਾਲੇ ਓਏ ਤਾਨਿਆਂ ਦੇ ਤੀਰ ਨਾ ਚਲਾਣ ਵਾਲੇ ਮਾਫੀ ਦੇਣ ਵਾਲੇ ਲੋਕ ਤੇਰੇ ਹਾਂ ਮਕਾਮ ਕੀਏ ਓਏ ਤੇਰੇ ਹਾਂ ਸ਼ਾਨ ਕੀਏ اللہ دا قرآن فرماتا واللہ يحب المحسنین فرمایا اے میرے محبوب نے میں نال پیار کرنا وا اوے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنا والو حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ساری زندگی تے غور کریے اے تین گلا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اندر پائیاں جاندیاں نے نہ تین گلاں دی عملی تفسیر علی دا پوترائے حسین دا پترے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ اوہ میرے نبی کریم دے دیوانیوں یار توجہ کرو حضور نال پیار کرنالو آپ سفر تے جا رہے نے آپ نے ویکھیا اوہ کھیت دے اندر ایک مزدور کام پیا کردا ہے ينفقون فی السراء والضراء اس مزدور نے آپ نو ٹفن دے اندر حلوہ دیتا عرض کیتی حضور اے میرے اللہ ہدیہ جے میرے اللہ تحفہ جے میرا دل کردہ ہے تساں حلوہ تناول فرماؤ لے آندہ تے میں اپنے کھانا آستے سی لیکن میرا دل نہیں ٹھرنا ہے امام موسیٰ کاظم سرکار نے قبول فرما لیا لیا آپ نو پتہ لگ گیا بندہ ماڑا ہے بندہ کمزور ہے بندہ غریب ہے پر بندے دا دل بڑا وڈا ہے بندے دا دل بڑا وڈا ہے بندہ ہو یہ جدا دل وسیع ہووے وہ جدا دل نکائے ہووے باویں گڈیاں جھوٹ دا پھرے بڑا چھوٹا بندہ ہے میں نو ایک بزرگ دا قول یاد آیا آپ فرماؤندے نے میں بڑے بڑے وہ ایک گندے کپڑیاں ویچ چنگے بندے ویکھے نے وہ بڑے بڑے چنگے کپڑیاں ویچ میں گھٹیا لوگ ویکھے نے گھٹیا بندے ویکھے نے وہ میرے نبی کریم دے دیوانے وہ چنگے آئی دل دے شیشے نو صاف کرن دا نام دل دا شیشہ ستھرا ہو گیا وہ بندے دی گل بن جانی حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ نے انویسٹیگیشن کیتی ہیں بندہ کیتا غلام ہے وہ بندے دا مالک کون ہے آپ ہوتے تک پہنچ گئے حضرت امام موسیٰ کاظم نے فرمایا وہ تیرا غلام ہے کہنے لگا جی جی حضور میرا غلام ہے حضرت امام موسیٰ کاظم نے فرمایا دا مول کی لینا ہے کنے پیسے لینے نے حضور میں انہیں پیسے لینے نے حضرت امام موسیٰ کاظم نے فرمایا پیسے لے لے او جیڑا کھیت دا ٹکڑا ہے جیدے ویچ کام پیا کر دے او دے کنے لینے حضور میں انہیں پیسے لینے حضرت امام موسیٰ کاظم نے دے چھٹے نے جدو واپس گئے فرمایا بلیا تو میں نو تحفہ دیتا ہے تو میرے نال پیار کیتا ہے آج تو بعد تو آزاد ہے
میں تینوں خرید لیا ہے اوے اج تو بعد جڑے کھیت دے ٹکڑے وچ کم پیا کرنا ہے اوے دا مالک بھی تو ہے او بندہ ضرور کہندا ہونا لوگو اوے علی دے بچیاں نال پیار کر لو غلام بن جاؤ اینا دین دے نے نسلاں وی تار چھڑ دے نسلاں وی تار چھڑ دے نے اینا نال پیار کر لو میرے نبی کریم دے دیوانیو حضور نال پیار کرن والیو آؤ میں تانوں سونے دی حدیث سناواں میرے نبی کریم نے فرمایا اوے جیڑا بندہ میری آل دے نال ایک گھڑی محبت کردہ ہے ایک پل کردہ ہے ایک سیکنڈ میری آل دے نال پیار کرے اللہ کریم انہوں سال دی عبادت نالو بہتا ثواب دیندا ہے حضور نے فرمایا اوے جیڑا انہاں دے پیار وچ مر جاندا ہے او بندہ جنت وچ وڑ جاندا ہے او بندہ جنت جوڑ جاندا ہے میرے نبی کریم دے دیوانے حضور دی آل دا حضور دی آل دی محبت دا دامن نہ چھڑیا جے اوے میرے نبی کریم دے دیوانے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ اوے آپ نے خرچ کیتا ہے مال رکھیا نہیں ہے اللہ دے قرآن تے عمل کیتا ہے دوجا والکاظمین الغیظ غصہ پین والے لوگ غصہ نو کنٹرول کرن والے لوگ اوے بڑے بڑے ناجی تھڑک جاندے نے بڑے بڑے نمازی تھڑک جاندے نے اوے بڑے بڑے سخی تھڑک جاندے نے غصے تے کنٹرول نہیں ہوندا غصے نو پیندے نہیں نے میرے نبی کریم دے دیوانیو حضور نال پیار کرن والیو غصہ شیطان والو ہوندا ہے جدوں بھی بندے نو غصہ آوے اوے بندہ کھڑا ہے تے بیٹھ جائے بیٹھا ہے تے کھڑو جائے پانی دا گلاس پیوے وضو کر لوے شیطان دے مگر نال کے میرے نبی کریم دے دیوانے اوے تو میں تیری میری اوقات کیے حیثیت کیے کیڑے باغ دی موڑیاں حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول بندہ آیا آکے ہاتھ بندہ ہے آکے عرض کردہ ہے آقا فلانا بندہ توانو گاڑا دیندہ ہے فلانا بندہ توڑے خاندانو برا کہندہ ہے فلانا بندہ توڑے بابے بارے چگلنا کردہ ہے آپ نے غلام نو بلایا فرمایا آمینا غلام آیا فرمایا 1000 درہم لے لے سونے دے سکے لے لے کہنے لگا حضور 1000 درہم فرمایا پکڑ غلام نے پکڑے فرمایا جیڑا بندہ سانو گاڑا کڑدا ہے او دے گھر دے کے آنے نے او دے گھر دے کے آنے نے جیڑا بندہ گاڑا کڑدا ہے آقا سونے توانو برا بھلا کہندہ ہے تسی انہوں نواز دے ہو انہوں دین دے ہو امام موسیٰ کاظم نے فرمایا او میرا بھلا کردہ ہے سونے کیویں
کردا ہے فرمایا جیڑا بھلا کرے او دے نال بھلا کرنا چاہیدا ہے لاج پالا کیویں کردا ہے فرمایا جدو گالاں دیندا ہے اگلے بندے دے گناہ اوندے کھاتے وچ ٹر جاندے لے فرمایا بھلا کردا ہے او دے نال بھی بھلا کر کے اوے میرے نبی کریم دے دیوانےو حضور نال پیار کرن والےو یار توجہ کرو حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ساری زندگی اللہ رسول دی رضا وچ گزاری ہے ساری زندگی حضرت امام موسیٰ کاظم نے دی بندگی وچ گزاری حضرت امام موسیٰ کاظم ایک اللہ دے ولی گزرے نے جنہ دا نام حضرت کئیاں نے شقیق بلخی لکھیا ہے تے اردو دے اندر شفیق بلخی بھی آیا ہے شقیق ہوئے یا شفیق ہوئے الحمدللہ اہل سنت و جماعت اللہ دے ہر ولی نو سلوٹ کرنا ہے آپ فرماندے نے میں ارادہ کیتا حج تے جاون دا کہ میں حج کرن جاواں حج دا موسم سے فرمایا قافلے تیار ہو گئے اونٹ تیار ہو گئے سواریاں تیار ہو گئی نال مال لے لے تو کعبے دی رونق ویکھ کے آئیے کعبے دے نظارے کر کے آئیے آب زمزم دیاں برکتاں لے کے آئیے اور مقام ابراہیم دا فیض حاصل کرن چاہیے عزیزان گرامی حضرت شفیق بلخی کہنے لگے کہ جدو میں قافلے دا معائنہ کرن گیا نا میں کہ یار قافلے نو نظر تے مارو ویکھیو تے سے قافلے دے اندر کون کون ہے کی کہیں جانا میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے حضرت شقیق بلخیا فرماندے نے میں قافلے دے اندر گیا ویکھیا ایک نوجوان سر تے امامائیں سونی سونی دستارے پیران دے اندر بڑی سونی جتیاں سونا جبہ پایا ہے صوفیانہ ماحول وہ بندہ مینوں صوفی لگدا ہے اے بندہ وے ساڈے تے بوجھ بنے گا کسے کول سواری منگے گا کسے دے کول اے بندہ لفٹ منگے گا کسے دے کول کھانا منگے گا صوفی جی ہویا اوے میرے نبی کریم دے دیوانے ہو حضرت شفیق بلکہ کہن لگے میں او دے کول گیا میں اجے گل نہیں کیتی ہیں اونے اگو اللہ دا قرآن پڑھ چھڑیا اجے میں گل نہیں کیتی ہیں اس نوجوان نے وہ سونی صورت والے نے اگو اللہ دا قرآن پڑھ چھڑیا ہے یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعد الظن اثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا میں دل کی سوچے صوفی نو آنکھاں کو صوفی جی لوکاں دے پار پہ بن دے ہو تو کدھر چلے ہو تسی آج تے انہاں کو اللہ دا قرآن فرمایا کہ یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن کہ اللہ نے فرمایا ایمان والے ہو بہتے ٹیویں نہ لایا کرو بہتے گمان نہ لایا کرو
ان بعد الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ فرمایا بہتا گمان کرنا اکثریت بندے نو گناہ لے جاندہ جی، تے ٹیمیں نہ لایا کرو۔ آج بھی بندے نو بڑا شوق ہوندہ ٹیمیں لان دا، ہاں بندے بیٹھے گھر چوندے نے، بندے بیٹھے مسیح تے پوری دنیا دے ٹیمیں لا لیتے، رشتہ داران لے بھی نظر، محلے داران لے بھی نظر، تو سارے لے نظر رکھ دینے۔ اللہ دا قرآن فرماندہ بچو اندازے نہ لایا کرو اپنے کھول، فلانا نہیں آیا اینج ہونا ہے یا میں نہیں کیا سے اندازے۔ جدو بھی بندے نو گمان کرنا چاہیے، سوچ رکھنی چاہیے، اچھی سوچ رکھنی چاہیے۔ انسان دے ذہن دے اندر اگر بری سوچ ہوئے گی تو بدبودار ذہن ہو جاندہ ہے، اچھی سوچ ہوئے گی اچھی گال دی خوشبو ہوندی، اچھی سوچ دی بھی خوشبو ہوندی، بندے دا ذہن معطر رہے گا۔ اور ٹیمیں لان والا بندہ ہمیشہ پریشان ہوندہ ہے۔ اللہ دا قرآن سانو منع کردہ۔ حضرت شفیق بلکی کہنے لگے میں اس نوجوان دے چہرے اللہ وکھیا، میں کہ بلے بلے بھئی اس اللہ دا قرآن پڑھ چھڑے اکو، قرآن دی آیت۔ فرمایا جدو اینی گال کی تھی تے میں اپنے نفس نو کوسیا، میں کہ تو دے بارے چکی سوچیا ہے تھی، وہ تی اللہ دا نیک بندہ، وہ تی اللہ دا پارسا بندہ، تو دے بارے چکی سوچ دا رہے۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنال حضرت شفیق بلخی کہنے لگے میں ویکھیا وہ بندہ میں نو بھول گیا، بندہ میریاں نظران تو اوجل ہو گیا، میں بڑی کوشش کی تھی بندہ میں نو لبھے، میں بندے دے بارے وچ نیک گمان نہیں کیتا، بندے دے بارے وچ برا سوچیا ہے، میں اس بندے دے کھڑوں معافی منگا اے اللہ والیا، اے میں نو معافی دے دے، میں تیرے بارے وچ برا گمان سوچیا ہے، اے برا گمان کیتا ہے۔ میرے نبی کریم دے دیوانے ہو، حضور نال پیار کرنا لے ہو، حضور نال محبت کرنا لے ہو، آپ فرماندے نے بندہ میں نو نظر نہیں آیا، وہ ساڈا قافلہ ٹردا گیا، وہ ساڈا قافلہ چلدا گیا، قافلہ چلدا گیا، میں ایک مقام آیا جدا نا قادسی آئے، اس مقام تے اس نوجوانوں ویکھیا وہ نماز پیا پڑھ دائے، اللہ دی عبادت پیا کر دائے تے گوند لڑے ہو، اللہ دی عبادت تیج پیا کر دائے، وہ جویں زخمی پرندہ ہوئے پھڑک دائے تڑپ دائے۔ آپ فرماندے نے اس نوجوان دا وہ جسم دا ینگ ینگ پھڑک دا پیائے، میرے دل دے اندر گمان آیا یار کوئی بندہ عام نہیں ہے، بندہ عام نہیں ہے، اے بندہ کوئی عظیم ہے، اے بندہ کوئی وڈے خاندان دا لگدا ہے، اے بندہ کوئی اللہ والا لگدا ہے، اللہ دا محبوب لگدا ہے، اللہ دا مقرب بندہ لگدا ہے۔ میرے دل دے اندر خیال آیا میں ایدے کولوں معافی منگاں گا، ایدے کولوں توبہ کراں گا، یار معافی دے دے۔ جدو اس بندے نے وہ نماز ختم کیتی ہے پھر اگو اللہ دا قرآن پڑھ چھڑیا، نماز مکائی ہے پھر اللہ دا قرآن پڑھ چھڑیا، وَإِنِّي لَغَفَّارٌ لِمَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا ثُمَّ اهْتَدَى۔
ان اللہ دا قرآن فرمایا جڑے بندے دل دے اندر شرمندہ ہو جاؤ، وہ جڑے بندے معافیاں مانگ لیں اللہ انہاں نو معاف کر دیندا ہے، اللہ انہاں نو ہدایت دے دیندا ہے۔ حضرت شفیق بلخی کہنے لگے وہ بندہ پھر غائب ہو گیا، میرا دل سی میں دے نال وقت گزارا، اور وہ بندہ بالکل غائب ہو جاندہ ہے، ٹر جاندہ ہے، اکھاں تو جلو جاندہ۔ کہنے لگے پھر ساڑا قافلہ ٹور پیا، رواں دواں ہویا، تے ایک منزل تے پڑاؤ کیتا قافلے، اللہ اکبر۔ جدو منزل تے پڑاؤ کیتا نا تے سارے احباب رکے، کوئی کھانا کھا رہے ہیں، کوئی پانی بھر رہے ہیں۔ تے میں اس نوجوان نو ویکھیا ایک کنویں کول، لوٹا نماؤں دے کول کوزا ہے، انہوں میں اتھے تکیا، اتھے ویکھیا، اور اس نوجوان نے کنویں دے اندر ہاتھ پان دی کوشش کیتی ہے، لوٹا ڈوبیا، پانی نیواں سی، لوٹا تھلے ڈگ پیا، انہوں پکڑن دی کوشش کیندہ ہے تو لوٹا نہیں پکڑیندہ۔ اس نوجوان نے پھر ہاتھ چال ہاتھ چال اللہ دی بارگاہ دے اندر دعا کردہ، مولا جدو میں بھکھایوں وہاں کھوانا تو ہیں، جدو پیاسایوں وہاں پلانا تو ہیں، مولا کی ہویا پانی نیوائیں تیرے کرم تے بڑے وڈے نے، ہویا پانی نیوائیں سنیا تیرے کرم تے بڑے وڈے نے، تیریاں مہربانیاں تے بڑیاں وڈیاں نے۔ حضرت شفیق بلخی کہن لگے وہ لوگو میں اس نوجوان لے ویکھیا وہ کنویں وچوں پانی نکلے آئے، ایو دے قدماں وچ آ گیا ہے، انہیں پانی دا کوزا بھرے آئے، وہ کول ایک ریت دا ٹبا دے وچوں ریت دے بک بھریا، وہ کوزے دے وچ پایا ہلا لیا، پیتی جاندہ ہے، وہ پیتی جاندہ ہے۔ میں بھی اس نوجوان دے کھول آیا، آکے عرض کیتی وے جوانا کوئی اللہ دا بندہ لگنا ہے، اللہ دا نیک بندہ تیرے تے اللہ دے بڑے فضل لگ دینے، مینوں تے کوئی عبدال لگنا ہے، کوئی اللہ دا بڑا بندہ ہے جیڑا اللہ دا تیرے تے فضل ہوئے، سانوں بھی حصہ دے، سانوں بھی پلا۔ حضرت شفیق بلخی کہن لگے جدو کوزا میرے قریب کیتا ہے، میرے سامنے پانی خوہ وچو ریت ڈبے وچو پائیے، جدو میں مودے قریب کیتا ہے پانی ریت آڑا نہیں ہے، وہ ٹھنڈا مٹھا ستواں والا شربت بن گیا ہے، وہ شربت بن گیا ہے۔ میں کہن لگا سونے آئے کیویں ہویا ہے، آپ خاموش ہو گئے۔ حضرت شفیق بلخی کہن لگے وہ جتنے دن سی اس مقام تے وہ پڑاؤ کیتا ہے، مینوں رب کعبہ دی قسم ہے، مینوں نہ بھوک لگی ہے نہ پیاس لگے۔ نہ بھوک لگی نہ پیاس لگی، وہ اپنی زندگی دے اندر جینا انہاں کول سیکھو، وہ زندگی کینج گزاری، زندگی دا طور طریقہ دس گئے۔
تے شاعر بڑا خوبصورت ترجمہ کیتا ہے سبق وفادہ پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے کوئی ہے توڑا ذہن پڑھن دا بھئی محبت نال کہہ لو سبق وفادہ پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے سبق وفادہ پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے سبق وفادہ پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے او جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے او جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو حضور نال محبت کرن والے ہو حضرت شفیق بلخی کہندے نے قافلہ رواں دوا ہو گیا میں ویکھیا کعبے دی زمین آ گئی ہے کعبۃ اللہ آ گیا کعبے دے منظر آ گئے میری آنکھاں میں ہنجو آ گئے مولا تیرا شکر ہے کعبے دیاں رونقاں تک لیاں نے کعبے دے منظر ویکھ پھر وہ نوجوان میری آنکھاں تو جو لوگ دل دے اندر خیال کر دینے یار وہ نوجوان کدھر گیا ہے اچانک میں ویکھیا کوئی بندہ اس نوجوان دے ہاتھ چمدا ہے کوئی پیر چمدا ہے کوئی نالین چمدا ہے کوئی جبہ چمدا ہے میں لوکاں دے ہجوم دے کول گیا میں لوکاں نو پوچھیا اے لوگو اے بندہ کون او جدی سونی صورت دستار پیارے او داڑھی پیاری ہے بولی پیاری ہے کردار سونا ہے ایک بابا بولیا انہیں آکھیا اے کملیا اے تینوں نہیں پتا ہے نوجوان کون ہے اے نبی دا دوترا ہے علی دا پوترا ہے اے نام موسیٰ کاظم ہے اللہ اکبر کبیر ہونا کیا اے جڑا نوجوان ہے عام نہیں ہے اے نوجوان عام نہیں تو میرے نبی کریم دے دیوانے حضور دی آل ہمیشہ
آپ آجزی چ رہے اور لوکاں نو دسیا کہ انج جینا جی، انج زندگی گزارنی۔ تے دوستو انہاں نال محبت دے دعوے کرن والے بڑے نے، انہاں دا سچا محب وہ یہ جڑا بندہ انہاں دے نقشے قدم تے ٹردا دعوے تے بڑے کرن والے، سچا محب انہاں دا ہوئی جیڑا انہاں دے نقشے قدم دے ٹردا ہے تے محبت نال تسی وی کہہ لو سبق وفادا پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے سبق وفادا پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے او ممبراتے وی پڑھ کے لوگو او نیزیاتے وی چڑھ کے لوگو او ممبراتے پڑھ کے لوگو ہونے زیادے وی چڑھ کے لوگو کلام رب دا سنا گئے نے نبی دے دوتے علی دے پوتے کلام رب دا سنا گئے نے نبی دے دوتے تے او جینا مرنا علی دے پوتے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے حضور نال محبت کرن والے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ اگر آپ نے کرامت بھی کھائی ہے تے لوگاں دے بھلے واسطے اگر کرامت بھی وکھائی ہے تو لوگاں دی بھلائی واسطے منا دا مقام اللہ اکبر کبیرہ اللہ سب نو اے ویکھن دا موقع عطا فرمائے آمین اولی جے بھئی اللہ اکبر کبیرہ اللہ سب نو نظارے عطا فرمائے منا دے مقام تے ویکھے ایک اماں بڑھی ہیں روئی جاندی حضرت امام موسیٰ کاظم گئے فرمایا اماں رونی کیوں ہے کیڑی گال نے روائی کیڑی گال نے پریشان کیتائی وہ کول ایک مردار گائیں پئی ہیں مردہ گائیں پئی مائی کہن لگی حضور گاں مر گئی ہیں میرے چھوٹے چھوٹے بچے نے میرے چھوٹے چھوٹے لال نے میرا خاوند مر گیا میں دوجی شادی نہیں کی تھی میں بچیاں دا سوچیا کمان والا کوئی نہیں ہے وہ گائیں دا دودھ ویچنیا وہ گھی ویچنیا میرا گزارا ہو جاندا ہے لج پالا ان تھے گاں بھی مر گئی ہیں میرے بچے بھوکے مر جانگے میں لوکاں اگے تلی نہیں کیتی ہیں لوکاں اگے سوال نہیں کیتا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اماں کی چانی ہے
اگر میں تیری گاں زندہ کر دیواں مائی نے ہاتھ بان لے عرض کر دینے سونی صورت لیا سونے کردار لیا سونی دستار لیا اگر گاں زندہ ہو جاوے اے ہور میں نو چاہی داوی توجہ اور میں نو چاہی داوی کیے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نفل نیتے نے اللہ دی بارگاہ وچ کھڑو گئے دعا منگی وہ جتھے گاں مری پئی ہے وہ آپ نے گاں نو ٹھڈا ماریا ہے فرمایا گائیں اللہ دے حکم نال کھلو جا کھڑی ہو جا وہ دکھیاں نو کیوں پریشان کرنے دکھیاں نو کیوں پریشان کرنے وہ مائی کہن لگی گان کان چھنڈے نے کھڑی ہو گئی ہے تے مائی کہن لگی وہ منائے آڑیو وہ مینو رب کعبہ دی قسم ہے وہ جدے قبضہ قدرت چ میری جان ہے آج حضرت عیسیٰ علیہ السلام والے نظارے اللہ نے دوبارہ دکھا وکھا چھڈنے دوبارہ وکھا چھڈنے تے مائی بھی کہندی ہونی ہے او جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے چودھری بندہ منہ تھلے کرے نا میں ویکھاں کڈا کو وڈا چودھری ہے وہ جنوں آل رسول دا ذکر چنگا نہیں پیا لگدا ہے محبت نال سبق وفادا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے وہ جینا مرنا سکھا گئے نے کوئی بچاندہ منال اپنا کوئی بچاندہ مال اپنا کوئی بچاندہ منال اپنا کوئی بچاندہ مال اپنا تے دین رب دا بچا گئے نے تے دین رب دا بچا گئے نے نبی دے دوتے علی دے پوتے تے دین رب دا زندہ باد بھئی جیندے رہو نبی دے دوتے علی دے پوتے جینا مرنا میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے کئی بندے وچ پریشان ہو گئے وچ صوفی صاحب بھی شامل نے یار قاری صاحب کی آکھی جا رہے نے نبی دے دوتے علی دے پوتے بادشاہ ہارون الرشید اندہ باپ سی مہدی باللہ عباسی خاندان سی حکمران سی حضور دے چاچی حضرت عباس دا خاندان سی اس
بندے نے حضرت امام موسیٰ کاظم نو قید کروا لیا. حضرت موسیٰ کاظم نو قید کروایا اور بے جان قید کروایا, زیادتی نال قید کروایا. پچھلے جمعے میں نے ایک دوست کہنے لگے قاری صاحب قیدیاں سے بھی دعا فرمایا کرو, تے جڑے بے جان قیدی نے اللہ کریم انہاں نو رہائی عطا فرمائے اور اللہ کریم انہاں واسطے نیک اسباب پیدا فرمائے. جڑے ظلم دے نال جیلاں وچ نے اللہ کریم انہاں واسطے آسانیاں پیدا فرمائے. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بے جائے نے قید کروایا. مہدی بلّہ ہارون الرشید دا پیو راتی ستا خواب دے اندر مولا علی آئے. آپ نے قرآن دی آیت پڑھی, سورہ محمد دی آیت پڑھی. آپ نے فرمایا او مہدی اللہ فرماؤندا ہے جدو میں بندیاں نو حکمرانی دینا وا او دے دینا وا بندے اپنی اوقات بھول جاندے نے, وہ اپنے آپ تو باہر ہو جاندے نے, وہ ظلم کر دینے, وہ زیادتیاں کر دینے, اور ڈارے اللہ کولو تو میرے پتر نو وہ بے جا قید کیتا ہے. صبح آیا ہے آکے ہاتھ بندا ہے کہن لگا حضور معافیاں دے دیو, وہ تواڈے دادا علی پاک میری خواب چائے نے تے مینوں آکھیا شرم کر تو میرے چاچی عباس دے پتر ہیں انہاں دے خاندان چوں آ رہیاں ہیں, وہ میرے بچے نو رہائی دے تے 3000 درہم دیندا ہے. تے کہن لگا حضور آج تو بعد میرے خاندان دے بارے وچ گلاں نہ کریا جے, کوئی گفتگو نہ کریا جے. حضرت امام موسیٰ کاظم نے ایو دی نظر چ نظر پائی ہے, فرمایا کملا ہو گیا ہے, وہ غیبتاں کرنا گلاں کرنا یہ میری شیان شان نہیں ہے. وہ کملیا ساڈا جیڑا خاندان ہے وہ ڈگن والا نہیں ہے, وہ ڈگیاں نو سینے نال لا ڈگیاں نو سینے نال لان والا ہے ساڈا خاندان, وہ ڈگن والا نہیں ہے. میرے نبی کریم دے دیوانیو آپ نو پھر مدینہ پاک دے قافلے دے نال روانہ کر چھڈیا گیا. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ ہن جنگل دے اندر سفر فرما رہے ہیں. آپ دے نال ایک اور بندہ بھی آپ نے خچر تے سواری کی تھی, ایک بندہ نال وہ بھی گدے تے سواری پہ کرتا سی. جنگل ہی چلنگ دے پیسہ اگے نہ دھاڑن دی آواز آئی, کئی بندے وچوں سمجھ گئے نے کدی آواز آئی ہونی ہے. تے جدو دھاڑن دی آواز آئی وہ جڑا نال بندہ سی انہیں نہ تے انج بریکاں کھچ چھڑیاں, ہینڈ بریکاں انہیں سواری دیاں لگاماں کھچ لیاں. انہیں کیا میں تا آگاں کو نہیں جانا. تے ہن حضرت امام موسیٰ کاظم سرکار آپ ٹری ہوندے نے, ٹری ہوندے نے. شیر نکل آیا تے جدو جنگل دا شیر آیا آپ دی قریب آیا تے آپ دی سواری دی جیڑی زین ہے نا جتھے پیر رکھی دا رکاب اچ زین دے تھلے لگی ہوندی, انہیں اتھے آ کے منہ رکھ چھڈیا, انج کیتا جی میں غلام آقا نال گلاں پیا کردا ہے. غلام آقا نال گلاں پیا کردا. میرے نبی کریم دے دیوانیوں گلاں کردا ہے. شیر دھاڑدا ہویا چلا گیا, اپنی بولی وچ گلاں کردا ہویا چلا گیا. وہ بندہ کہن لگا میں قریب آیا, میں عرض کیتی آقا سونیا شیر کی گلاں پیا کردا سی. حضرت امام موسیٰ کاظم نے فرمایا کملیا شیر پیا گلاں کردا سی حضور
میری گھر والی واسطے دعا کرو، میری وائف واسطے دعا کرو، انہوں کوئی بچہ بچی ہونے والا ہے۔ حضرت امام موسیٰ کاظم نے دعا کی تھی، فرمایا اللہ تینوں شیر دے گا، اللہ تینوں شیر دے گا، گھبرانا، اللہ دعاں دی خیر کرے گا۔ شیر جاندہ ہویا پچھے منہ کردہ ہے، عرض کردہ ہے آقا وہ تیری بھی خیر ہوئے، تیرے گھرانے دی بھی خیر ہوئے، سنیا جیڑے تیرے نال پیار کر دینے اونا دے خیر، اونا دی بھی خیر ہوئے، تے اللہ کرے اونا تے قدیمی کوئی درندہ مسلط نہ ہوئے، وہ جڑے تیرے نال پیار کر دینے، وہ جڑے تیرے نال محبت کر دینے، تے میرے نبی کریم دے دیوانے ہو، حضور نال پیار کرنالے ہو، محبت نال میں تقریر مقامہ تے گل نیڑے لاما، محبت نال کہلو سبق وفادار سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے، سبق وفادار علی دے پوتے، جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے۔ بادشاہ ہارون الرشید کہن لگا اوہ بندیاں دا نا تے دادکیاں ولو نکلدا ہے، نانکیاں لو نہیں نکلدا، تے تسی نبی دے پتر کیویں ہو گئے بھائی؟ اعتراض کیتا اس نے، پیو لو نہ نکلدا ہے، ماں لو نہیں نکلدا، تے تسی آندے ہو اسی نبی دے پتر ہیں۔ آپ نے سورۃ الانعام دی آیت نمبر 84-85 پڑھی، اور جدے اندر 10 نبیاں دا ذکر ہے، اور نبی جڑے حضرت ابراہیم دی آل سے انہاں وچوں ایک اللہ دے نبی نے حضرت عیسیٰ علیہ السلام، آپ نے فرمایا ہارون الرشید اے حضرت عیسیٰ علیہ السلام دی جڑی بیٹی سی ماں سی حضرت سیدہ مریم سلام اللہ علیہ، اے حضرت ابراہیم دی کی لگ دی سی؟ انہاں کہا جی حضرت ابراہیم دی پوتری لگ دی سی، پوتری لگ دی سی، بیٹے دی بیٹی سی۔ تے حضرت امام موسیٰ کاظم نے فرمایا اگر او بیٹے دی بیٹی ہو کے انہاں دا جڑا بیٹا ہے حضرت عیسیٰ علیہ السلام او حضرت ابراہیم دے پتر ہو سکتے نے، تے اسی محمد دے پتر نہیں ہو سکتے، اسی نہیں محمد دے پتر ہو سکتے۔ تے پھر آپ نے ایک اور آیت پڑھی، میرا دل کرتا ہے میں بھی پڑھی دے آیا، میرے نبی کریم دے دیوانے حضرت امام موسیٰ کاظم نے آیت مبالہ پڑھی، آپ نے فرمایا فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين
فرمایا جدو آیت مبالا اللہ نے حکم دیتا سونے تسی اپنے پتر لے آؤ او اپنے لے آندے نے تسی اپنے پتر لے آؤ او اپنے لے آندے نے فرمایا نبی دے نال کون نے حضرت امام موسیٰ کاظم نے فرمایا نام داز او کہن لگا حضور ایک دا نام حسن ایک دا نام حسین اے نبی دے پتر نے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا وہ کملے او بیٹی دے بیٹے ہو کے پتر لگ دینے پتر لگ دینے پتر لگ دینے اگر رو نبی دے پتر نے پھر پترانے پتر بھی پتر ہی لگ دے پتر ہی لگ دینے آخری گل سنو یار میں تقریر ختم کرا بادشاہ ہارون الرشید بھی ہیں حضرت امام موسیٰ کاظم نے حضور دے روزے تھے انہیں فخر کیتا ہارون الرشید نے السلام علیکہ یا رسول اللہ حضور دے روزے دے سامنے آیا پھر کہن لگا اے میرے چاچے دے بیٹے سلام ہوئے لوکاں نو وکھایا لوکاں نو دسیا میں چاچے دا پتارا حضرت امام موسیٰ کاظم آ گئے فرمایا السلام علیکہ ابن رسول اللہ آپ نے سلام کیتا او بابا سلام ہوئے پتر کہ موسیٰ کاظم سرکار نے جدو سلام کیتا ہارون الرشید کہن لگا یار سچی گل اگر روے زمین تے نبی کریم نہ کوئی باپ کہہ سکتا ہے کہ او تواڈی ذات آپ نو جیل دے اندر ایک روایت ہے کہ انگوراں وچ زہر پا کے دتا گیا حضرت امام موسیٰ کاظم ناحق جیل دے اندر رکھیا گیا اور امام موسیٰ کاظم نے جڑا خط لکھیا نا سارے زمانے دیاں کتاباں واراں اس خط تو ایک خط دے اندر آپ نے مقصد زندگی بیان کیتا آپ نے بادشاہ نو خط لکھیا فرمایا بادشاہ اتران آلیا صدا قید میری بھی نہیں رہنی تے صدا بادشاہی تیری بھی نہیں رہنی فرمایا صدا خوشیاں میریاں بھی نہیں رہنیاں نہیں جڑیاں دکھ نے صدا دکھ میرے نہیں رہنے اور جو تو خوشیاں منا رہے ہیں صدا ہی نہیں رہنیاں فرمایا اللہ دی بارگاہ چ جانا ہے زندگی گزارنی تے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا چنگا بندہ ہوئی ہے جڑا اللہ دی بارگاہ چ جھک کے رہے اور سانو انہاں پاکاں نے دسیا کہ زندگی کس طرح گزارنی محبت نال یار پڑھ لو وہ دو شعر سناواں تے تقریر مک گئی سبق وفادار پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے اندر آلے بیلی تے پڑھ دے پہنے بار آلے بندے بھی حاضری لوالن محبت نال پاکاں دی بارگاہ وچ عرض کر لو سبق وفادار سکھا گئے نے نبی دے دوتے اے جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے جے جیوے بندہ تے حق
زہر بھی پیوے جے جیوے بندہ تے حق لئی جیوے پوے جے پینا زہر بھی پیوے اے بات جگنو سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے اے جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے زہیر وصلہ دی رات آئی تے لین نوری برات آئی زہیر وصلہ دی رات آئی تے لین نوری برات آئی تے انج سوئے خدا گئے نے نبی دے دوتے علی دے پوتے اے جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے اور میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے 25 رجب المرجب نو زہر دے ذریعے نال آپ دی شہادت ہوئی اللہ کریم انہاں دے ذکر خیر دے صدقے ساڑی مشکلات آسان فرمائے میرا مالک جتنے بھی دوست احباب تشریف لے آندے ہو دور و نزدیک تو اللہ سب دی خیر فرمائے آخر دعوانا الحمد